میاں صاحب لکھتے ہیں کہ جان دیوار، جب انسان مرتا ہے کتنا پیار ہوتا ہے تھی نو پتر نو چپھے مار دے ابو ابو کر دے پھر دے او بھائی ابو جدو اکھا میٹ دے او بھائی اولاد صرف انج ویکھ کے پیچھے ہٹ جاتی ہے اوقات ہے بھی انسان دی لکھتے نے کہ جان دیوار اوے ڈراونا اوے پڑیو تے ہاتھ نہیں لو تے ڈر انسان نے سوچنا چاہیے کہ میں جب دنیا تو جاواں یار کسی نال ایسا سلوک تے کر جاواں کہ میرے مرن تو بعد انہوں پتا چلے تو میرا جنازہ پڑھن آ جائے تھی دیکھ لو جس شخص نے کسی نے اچھا سلوک نہیں کیتا تھا جنازہ پڑھن بھی کون جانا رہن دے یار کہ ساڈے نال کیڑی اچھائی کیتی ہے تے رشتے دار بھن بھرا انہاں دا آخری احسان کی ہوندا ہے انسان تے آخری احسان کہ پر پر پک اوے مٹی تے او پوندے تے کر دے تیری چہرا تے منگ دعا اے کرانو جاندے تے پرت نہیں پوندے پھیرا تے لے او یار اوے حوالے رب دے لمی چھو نا کانی اٹر گئے نبی محمد ورگے تے من تقدیر پانی